चढ़ा बाबा चढ़ावना यही सैयदा दे चढ़ा आज भैणा होनिया सैयदा दे चढ़ा मेरा सिर आला बचड़ा सैयदा दे यार मां आज वतन होया अकबारा दे बाबा जी बाबा जी बाबा सैयदा दे बाबा पैर किवें पावां निगाह करो तले ओ हाथे जैनू जहरा चकियां पीपी पालिया खौड़ा लियो सैया तड़पिया रोकिया दे अकबर नहीं मेरा नाना बन के जादा सैयदा दे तेरे जई शक्ल वक्त दुनिया ते नहीं अरमान हुसैन मुसाफिर दा ओए मैं सदके हो सैयदा दे जाना दीन तेरे सीने दी लोड़ पै गई आजादा अकबर रका बिच पैर पाया है मावां दा हौसला नहीं रह सकी मेरी उम्मल मसाइब सैन आजादा आली आली अकबर दे घोड़े दो दौड़िए वो भी दौड़िए जड़ी लाहौर च रोल के मर गई जड़े अलमाले दे नौकर वो भी दौड़िए जेंदी करबला औलाद कोई ना भैणा भी दौड़िया मावां भी दौड़िया जड़े मातमी जवान घोड़े ते कहे चढ़ाया सारिया भजिया पर दो निके निके हाथ रखा बेचाए हौले हौले आदि चाड़ा मैं मुस्लिम दी धीया बीबी आदि अरमान अज मेरा बाबा होया चल जींदे रहो मां हुसैन दी राजी होए आवाज़ां दे अरमान अज साडा बाबा मुस्लिम होया आजादार हर बीबी ए जेड़ी मोहम्मद समझ के अली अकबर दे दहाड़ी पे चुमदी ए कोई मेरा वीर बे औलाद ए कोई मेरी परदे च भैन बे औलाद झोलियां फैला लवे आए हर बीबी अकबर दे हाथ पे चुमदी ए कोई अकबर दे जानू पे चुमदी ए एक चौ साला दी भैन ए छिया महीनिया का वीरान अल्लाह के घोड़े का तवाफ करे दिए बीबिया ओ मैनू राह दियो मैं असगर मिलावणिया रो रो क्या दिए यार मान मेरा असगर जवान होए बीबिया दिए फिरावा दे बदले खुदा राजी होवे बई तुहाडे ते खुदा राजी होवे चल अपने गम च ना रोवे सैयदा दे सकीना आखे घोड़े तो लहे आवा आवाज़ां दे ना लोवे फिरा लखो ता बाबा मर वैसिया बहु सोनी मुकान पे दे दियो तंदो वैन जवानों सुनाई जावा अली अकबर घोड़े दी जीने मेरी जात्री दा उठा वैने अब्बास बदल दो या रंग कर बला दलिठ कादिया दे कासिम लाल थोड़ी देर अकबर दा घोड़ा रुक आ रहा अकबर दे जान तो पहले मेरी काई भैन मर वैसी हुसैन मजलूम तो त्रै कदम गाजी पिछा तेन दानिया ले दे पहली बेरी गाजी अमामा लहाया है इशारा कर क्या दे अकबर घोड़ा तोड़ जेंदे मजहबे च मातम जायज़ अकबर वागा चाया हुसैन कदम चाया अकबर एड़ मारिए घोड़ा उठिया हुसैन सजना शुरू कीता जेंदे मजहबे च मातम जायज़ पंजवी कनात गोला हुसैन मूड भार सैयदा दे अकबर मैनू दहाड़ी चुमा सैयदा दे यार मान तेरे बचड़े होना यार सीने ते हाथ मार के आखाए मजलूम हुसैन सैयदा दे यार मान वाह वाह
بیواز ماتم کرنا لیو شالا پر نو پر بابا علی دیا جائیں راجوں نے لکھویری آکھاں ہر گھارے چھے لکھویری آکھاں ایک بند یاد آگی ہے بڑی روحانیت ہے بڑی منظوری ہے ایک پرانا جیا بند یاد آگی ہے ہر گھارے چھے ایک بندہ بختہ لہوں دے امیر دا ویڑا یا غریب دا ویڑا ہر گھارے چھے ایک بندہ بختہ لہوں دے جن دے سر تے پورے گھر دا نظام ہوں دے ہاتھ چاہو میں دعا مگ دا میرا اللہ علی اکبر دے شگنا دا باستہی دعا مگ دا شانا او نہ روے دعا مانگ لو یا دعا مانگ لو جڑی نہیں منظور پئی ہوندی او میں دا رہن قربان کراں جدا بختاں لا روے وت پورا ویڑا روندا ہے ہائے کرن والے حسین گھوڑے دے پچھوں زمین تے جھڑن ہر کاں دکھے غازی تلوار چاہیے پھرا دے ددماں تے ہاتھ لا کے آ دے کیوں ٹر دے پتر آئیو کانڈوے دھائیں آئے ساتھ مار کے پتا حرمتا او والا چاہ غازی آدھے میرا دور چاہ فضا میدان دے پاسے مسلحن دا پتا ہاتھ بان کے آدھے کوئی بھیج کے محمل سبحان اللہ وعد تھکڑا لے لوگا ہو جوان بادشاہ دا جنازہ ہے جی لکھویری آکھاں تڑپن حسین علی اکبر دا گھوڑا میدان چایا مختلف روایات ان لاشاں دے ڈھیر سرو ڈڑ کے ڈھٹھے نہار پاسو اللہ مان دی صدائی ارمان جڑے پاسو پتر لڑے یا گڑڑا پیوٹی بیانت نال دوڑے یا اے اجازت میں لی اکبر دا لہنا سنا ہوا جس جملے دی انتظار اشارہ مجمع لانتی آدھے نکبر ایسے جنہی لہنا کم لاسی نہ میٹنگ کی تیے جھاڑیاں دے نال مختلف جات قاتل چھپ جاؤ جندے کول اکبر دا گھوڑا گزرے دوالی اکبر مزین تو لہوے اللہ جانے پیودی کیڑی آلت ہو سی ایک جھاڑی کول اکبر دا گھوڑا لگیا ہے بدن زخمی ہائے کر کے روانا لے ایک ظالے مادہ اکبر تو جنگ ودا لردائیں زینب دے خیمے نو آگ لگ گئی ہے ماتمیوں اکبر مور کے ویکھی آئے حسین ہاتھ نیلا جیندے مذہب جماعتم جیندے انو پوتر جھنے آئے انو پیو جھنے آئے قاتل رچنے آئے انتے بڑھڑا پیو رو رو کے آدھا کینڈ اٹھا ہوئے میرے اکبر نو مرحبا مسجد اقصا تو لہندا سیدہ دائی انجنا لہنا مرحبا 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 اوکھی دعا دریہ بلندے اوکھی دعا مانگلے ہوئے علی اکبر بادشاہ گھوڑے تو جھنے مظلوم میں کربلا دس قدمہ دے فاصلے تے آئے اکبر آدھے بابا جلدیا برچی کھا گئی سیادہ دے اکبر تیرے لہان دی دیر آئے میرا نور مک گئی اکبر آدھے بابا امام و روایت جملے کوئی تجوید پیش کرو سیادہ دے اکبر تمہیں نو بابا بابا کر کے بلا سیادہ دے میں کربلا نہ غریب تیری آواز دے ٹردا سا اگر اجازت دیو تے ایک اشارہ ایتھے کر چھوڑا اکبر آدھائی بابا حسین کوڑیاں دے بھارا دائی جیو میرا سہنا بچڑا جدا پیو دردائی نو لکھ مار دا سیادہ دائی را دیو میرا نانے دی ششکالا لا بچڑا سبحان اللہ سبحان اللہ
خدا تہاڈی مکان قبول فرماوے حضرت علی اکبر دا سر چایا مظلوم میں کربلا نے جھولی وچ رکھیا آئے کر کے روان آلو مظلوم میں کربلا بھنی ہوئی سانگ وچ ہاتھ پایا ہن پہلی برانگی کرواواں رج کے کرسا دے لیوے آئے ایک شتر سوار جڑا حسین دی کنڈ مگرا کیا دیا سلام علیک یا ایو المظلوم او دنیا دے ظلم دا نشانا اے نو لکھا دے جو توں حسین سیدہ دے من جا زہرا دا پتر میا اے سوار موت پیڑ گیا دے جے توں حسین میں سغرا دا قاصدا جندے مذہب وچ ماتم جائے اکبر نو پرچی بھول گئی ہے حسین چایا تا سغرا دا خط نظر آیا ہے حسین سانگ جد پا کے آدھے تیرا اون ویلے خطا ملیا سغرا ہے جدا ہو گئی رسا تمام سیدہ دے پاس سہرا سرکا یار سینے تے ہاتھ مار کے آکھے علی اکبر رو رو کیا دے تیرا اون ویلے خط ملیا سغرا حسرت حسین مظلوم دی جدا ہو گئی رسا تمام سیدہ دے پاس سہرا سرکا سبحان اللہ سبحان اللہ آخری لمحات نے جھولی پھیلا لیوے آئے کسے کان شفا منگنی ہی تا منگتا جاویں علی اکبر دا جنازہ درآمد ہونا لے 1400 سال دے بعد بھی ہن جدا تابوت پاک سے تسی ویکھیا ہے پھر سارے جوان اس جنہ بادشاہ دے تابوت دی شبیہ نو چایا سی جتو تابوت لنگدا سی لوگ آدیا سن رہا دیو علی اکبر دا جنازہ ہے او گھوڑا لیا 9 لاکھ کربلا وچ نچدا وڈا ایک بڈھڑا پیو ہے جس جوان دا جنازہ نال سر تے ماتم دا پرسا لوگ مارے نا پیو چھڑدا پہنا دے خیمے ال کو کریا رو رو کے آدا جنا ملنا ہے جیندے ہائے اکبر لو ہور چل دی باہرا آیو آو سیدہ دے میرا نہیں بچدا قدم قدم ٹوریا میگلا بند پڑنا روگن والے جڑے ویلے اصغر کی ماں آئیے اصغر نے جا کے اکبر کے زخمی سینے تے لٹایا ہے وال کھول کے آدیے تیرے پھل پر چھینا آج مول کوندا میرا ہوندا پتا وے جوان بی بی آدیے کہے دی ماں سر تے ماتم دا پرسا آ گیا جنازہ جدا بھینا آئین بی بی آ گئے زہرا دا جایا اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا جا رو رو کے آدھی حق کیوں میں چہدا پیئے کیوں لکیدا اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا جا ماتم دا پرسا چھوٹیاں چھوٹیاں بچیاں معصوماں دے نیڑے آئیں سکینہ مکان جھال پھرا ٹر گئی ہاتھ بن کے پیا دیے مینو گل نہ لاؤ یا منت لاؤ میرا ویر مر گئے میرے در لاؤ کھوڑا لو ہے میری آنکھوں شالا ماں تو رحال ہوئے نا شام غریبا قاتل ظلم نال نہ لہاویا بھینا ویدھیا ریا اکبر کا روح پرواز کر گیا ہے میری آلیا سین وال کھولین اچھا وین کر کے آدھی بنے کوئی مدینے بنے کوئی مدینے سغرا لو آکھے اکبر نے ولنے دیا تانگا لہا
ماتمی حسین ماتمی سنگت سپاہی علی اکبر پنڈی گھیپ نوہ خان تشریف لایا آؤ بسم اللہ شہزادہ ہے ودیا پکو اکبر آگا